دو دوست ہیں جی، ایک امیر ایک غریب۔ امیر جڑا کوئی فطری طور تے دل دے تو مجبور ہے، تے جڑا کوئی دل دے تو مجبور ہوندا او مخلص ہوندا ہے۔ بے شک جڑا غریب دوست ہے او چھڑا ابن الوقت ہے، وقت ٹپاونا۔ جی جتنے زیادہ دیو امیر دوست دے دہاڑے چنگے رہے، او غریب تے خود گھر نیچر والا میری او دے نال رہا۔ یہ تغیر تبدل زندگی دا حصہ ہے نا، روز زوال۔ بے شک جد اس امیر تے تھوڑے جے دہاڑے مارے آئے نا، او دا او غریب خود غرض سنگی انہوں چھڑ کے نویں نہ رل گیا۔ اور اس امیر دوست نو بڑی تکلیف ہوئی، بڑا صدمہ پہنچیا۔ جی بھئی ایک تا یار وہ اتنے جوگا ہی نہ میری کئی پھٹی کر سکتا، کٹ سکتے میں تو محبت دا رشتہ نبھاون کا ذات پات دا ہستی دا فرق بھی مٹا چھوڑیا، جی اپنے آپ کو بھی انہوں مقدم سمجھیا۔ تے اج تھوڑی جے دیہاڑے میں تھے آئے مطلب ماڑے تا او بندہ چھڑ کے تے میرے نہ بے وفائی کر کے نویں سنگے نہ رہ گیا۔ او دا اے صدمہ بھائی ودا ودا نا دیوانگی پاگل پر دی روک اختیار کر گیا، دیوانہ ہو گیا۔ تے دیوانے دی وہ زندگی ہوندی بھئی جتھے چار تماشائی رل گئے جی انہیں جٹ تنگ کیتا تے ہس گئے، کئی اونٹ پٹانگو دی سنی جی اپنی تفریح کر لئی۔ ایک دے دیوانے نو مجمع گھیرے ہوا جی میں مداری والے دے پاس آسے پاسے مجمع ہوندا ہے، او دا او خود غرض دوست اپنی نویں سنگتا سمیت کولو گزریا نا۔ مجمع درو ڈٹھا اس دیوانے تے تک پیستا اودے اشارہ کر کے اپنے نویں بیریے کو سوال یہ پوچھتا ہے کہ کون اے مرحوم آسان دا جنازہ چاہیے، کون اے مرحوم آسان دا جنازہ چاہیے ودا ہے، سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ ہن جدوں دی شکل نو ویدا نا تے گویڑ مندا یار شکلو تا کوئی شاہ دی زندہ ہے، لٹ لیا تقدیر ہے، ویکھ کے روندا ہے کائی دل دے وچ تصویر ہے، لگدا ہے کہ لگدے خاطر تخت نو ٹھکرائی ودا ہے، سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ مڑ گویڑ کریندا اسے دے متعلق آپ کہ اس دا کئی دے جھوٹے وعدے تے بڑا اعتبار ہا، کئی بے قدرے نال اس کو حد تو ود کے پیار ہا، چپ دی جیل وچ ڈھل دی رت دے راز کول اٹھائی ودا ہے، سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ مڑ اونوں گویڑا تے یقین نہیں آندا تے اپنی سنگتاں نوں آندا بھی آؤ پوچھئے اس دی بربادی دے کے اسباب ہیں، پوچھئے اس دی بربادی دے کے اسباب ہیں، وسط شہر وچ اس دے بھانے ہاسے کیوں نہ یاد، اکھیاں دے چڑھدی عمر وچ کیوں سامن لائی ودا ہے، سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ اور آپ ہی جرت کر کے تے دیوانے نو ودا سچی دس اے اجنبی تو کون ہے، کی تعریف ہے، سچی دس اے اجنبی تو کون ہے، کی تعریف ہے، راہ بھلے نہ کہ بشر لیامنی تشریف ہے، کون ظالم جیندیاں تین قبر تائی اپڑائی ودا ہے، بے کسی دے ہار گاٹے پائی۔ جدہ دیوانے تے سوال اس دوست کی تھا نا، پرلے کمرے دیوانے مر سنجان تا لیا اس نے نا نازیہ بڑا افسردہ ہویا، یہ نازیہ کر کے ڈردے ڈردے نا پرلے کمرے ایک تا اپنے اجڑندہ ڈر، میرا پتر دیو مڑ اے ڈر کہ میں جے اینوں اس تمن ویکھیا پاگل پن تے سوالی والی حالت ہے، جنون دی حالت جنونی حالت ہے، میرے تن تے سر دی لیر ہی نہیں۔ جی اور میں یہ آخا بھی صحیح میں کدی سردار ہوں اس کو مننا، تو ڈردے ڈردے انہوں آدھا یار من سے نہیں پر ہے حقیقت میں کدی سردار من سے نہیں کیا پر اچھا ہے حقیقت میں کدی سردار ہوں، اپنی ریت دے وچوں ایک شخص دا حوبدار ہوں، اج دشمن دے سہارے میرے او ڈر لائی وجہ سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی مسئلے نا خود غرض دا ضمیر جڑا نا اس کو ملامت کی تھی تو انہوں پہچان ہوگی بھی اللہ نہ بڑا یار یہ تو میرا فلانا لگتا، اس بندے میرے پیچھے بڑی قربانیاں دیتی ہیں، میری تھوڑی جی کم ظرفی کی وجہ تو اس نمبر تے پڑ گیا، تو بڑا نا پٹ کیا دا کہ توبہ میری ہے تو میری مفلسی دی ڈھال، توبہ میری ہے تو میری مفلسی دی ڈھال،
میرے سکھ دا اپنے ساہ ساہ نال رکھدا خیال ہاں مر ونجا اے بیرا موسلی دا رنگ اپنائی ودائے سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودائے بڑو دیوانے دعا کہ در مینو نہ خدا دی معاف کر میں بڑا کئی دے وقتی بخت تے کئی غرض خاطر دنیا دیوانہ دائر انگی نہیں پر تیرا خادم بھار کی ہار گاٹے پائی ودائے کیا بات ہے زندگی دراز میں کیا بات